السلام علیکم جناب، تے ہن نماز پڑھ کے آئے، اج دا ساڈا ولاگ جناب شروع ہو گیا جناب۔ نماز توں بعد اسیں آکھیا ولاگ بنائی جاوے جناب۔ ہن جھکھڑ کھل گیا تے اسیں آکھیا ہن واپسی جانے دا وی جناب پروگرام بندا پیا۔ بارش آ رہی ہے جناب، جناب سواد آ گیا بڑا، موسم بڑا فٹ ہو گیا تے جناب بڑی چس آ رہی ہے جناب۔ اے ہن نماز پڑھ کے جناب نال مسواک مار رہے ہیں، نال رجب صاحب جناب۔ اج جناب اک اٹھے تے آئے بڑے کھڑتے پئے۔ اے جناب بارش باہر آ گئی ہے۔ اے نال دیکھدے پئے جناب وڑ گئے۔ رجب صاحب جناب میرے تے بس سواد آ رہے۔ جناب اتھے کمرے وچ وڑ گئے۔ پہلے تساں گٹھے بہہ گئے۔ باہر ہنیرا ہویا پیا۔ باہر ہنیرا ہویا پیا جناب۔ ٹائم 7 دا ہویا تے جناب ہویا ہنیرا پیا۔ دن the time ہے۔ بارش لگ گئی ہے۔ جناب 7:30 ہو گئے۔ بارش لگ گئی ہے۔ جناب اے اندر کھڈے ہی وڑ گئے۔ کھڈے چ وڑ گئے جناب۔ اے جناب ساڈا اے روڈا وی صبح صبح لین دا سی اج نال۔ اج اسیں آکھیا بس نال لئی جاوے، صبح منجی لوانی سی۔ ایہدا دل ہوندا میں روٹی لے کے آواں تے 9 وجے ہوندا روٹی لے کے۔ جی ہاں، ویکھ لو بولدے چلدے تے آئی کون آئی۔ ہن اگوں تہانوں کوئی پتہ نہیں۔ لے بہہ کے ہن واپس چلے آں۔ واپس چلے آں، بارش ہن تے اتھے جناب چھاپڑ چڑھ دتے۔ بارش ہوئی ہے تے جناب۔ بارش جیہڑا نی او لگی ہے تے اسی شاپر چاڑھ لین۔ آ ویکھو، سارے جا رہے آں اسی۔ موسم بڑا ٹھڈا بنیا، ہوا تیز گھلی ہے۔ اساں آکھیا با کپڑے شپڑے سنے نہ ہون تے شاپر شوپر چاڑھ دین، کھادو والے چاہن۔ تہانوں اگوں فیر ویو وکھانے آں۔ ہن فی الحال جیہڑا نی موبائل وی بچانا اسی۔ ہاں جی ناظرین، اج دا ساڈا جناب ولاگ ہو گیا مکمل جناب۔ اگے تہانوں بترا جگہ پھرا بیٹھے جناب۔ تے چینل نوں کوئی او آکھی دا ہے، کوئی ہے سبسکرائب او کر چھڑیا کرو کوئی چینل نوں، تے شیئر کیتا کرو کوئی، لائک we کر چھڑیا کوئی۔ او کی آکھی دا دوجے نوں جیہڑا او گھنٹی ہوندی ہے، او بیل آئیکن، او بیل آئیکن کہ او اس نوں وی دبا چھڑیا کرو، تے شیئر کیتا کرو۔ اے ویڈیو بنا بنا کے اسی او وی بتھیریاں بنا چھڑے تے کوئی کرو ساڈا حساب ہے۔ اسی تے آکھے کوئی پتہ دوجی ویڈیو تے وائرل ہو جائے گی، پر کوئی کم کرو ساڈا، ایہہ وائرل کر چھڈو۔ مہربانی تہاڈی، شکریہ، لو you.